السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ وسنت رسولی او کما قال۔ سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، مولا کسر چھڈی کوئی نہیں آقا نو بنان دی۔ ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا۔ او لوڑ نہیں سرین دیتی اورا پرا جان دی، جگ وچ تم پہ گئی نبی مہربان دی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا جس خالق و مالک نے زمین و آسمان کو بنایا، زمین و آسمان دا نظام چلایا، ساری کائنات نو پیدا کرنے والا، سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا، میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے، ان دا کوئی شریک نہیں، اور رب وحدہ لا شریک ہے۔ درود و سلام امام الانبیاء
امام اعظم مرشد اعظم سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا تے درود و سلام دیاں بارشاہ ہون۔ عزیز دوستو، بزرگو، بھائیو، لائق صد احترام پردے اندر سماعت کرنے والی معززات مکرمات اسلامی روحانی ماں و بہنوں، اج دا اے عظیم الشان کتاب و سنت کانفرنس پروگرام جس دے اندر تسا احباب مقامی طور تے گرد و نواح تو دور دراز تو اس مرکز دے اندر تشریف فرماؤ، میری دعا ہے اللہ احکم الحاکمین تمام دوستان دا اس مسجد دے اندر مل بیٹھنا، علماء کرام دے بیانات سماعت کرنا، اللہ احکم الحاکمین اپنے دربار اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ سارے مل کے کہہ دو آمین۔ اسٹیج دے جماعت دے بڑے معروف خطیب برادر اکبر خطیب اسلام بلبل قرآن حضرت مولانا قاری سمیع اللہ ساجد شیخوپوری حفظہ اللہ تشریف فرمانے، میرے تو فوراً بعد انہاں دا عالمانہ فاضلانہ خطاب تسا احباب سماعت کرو گے۔ اللہ سبحانہ و تعالی تمام علماء دا مل بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔ پروگرام دا عنوان ہے کتاب و سنت کانفرنس۔ کتاب و سنت اے لفظ شریعت تے بولیا جاندہ ہے۔ شریعت لفظ ہے اللہ دے قرآن دا اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سونے فرمان دا نام، اور نبی علیہ السلام نے اپنے اصحاب نو اپنی امت نو اے دو چیزاں دی ہی دعوت دیتی ہے کہ اے میری امت دے لوگو آ جاؤ اللہ دے قرآن وال اور پاک پیغمبر علیہ السلام دے سونے فرمان وال۔ نبی علیہ السلام دے آجان تو بعد بڑی توجہ کرنی ہے، میں بڑے اختصار نال باتاں کرنیاں نے انشاءاللہ۔ حضرت قاری سمیع اللہ ساجد حفظہ اللہ انہاں دا خطاب اسی سننا ہے۔ میں چند باتاں تسا احباب دے سامنے رکھنا چاہنا۔ نبی علیہ السلام دنیا اندر تشریف لے آئے، آپ علیہ السلام دے آجان تو بعد ہن قیامت آ سکتی ہے، نہ کوئی اور شریعت چل سکتی ہے، نہ کوئی اور بولو نبی آ سکتا نہیں۔ اے قرآن شریعت بھی آخری ہے، پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک بھی آخری، اے امت بھی آخری، نہ کوئی اور آسمانی کتاب آنی ہے، نہ کوئی اور نبی آنا ہے، نہ کوئی اور امت آنی ہے، اور تا قیامت شریعت مصطفیٰ ہی چلے گی، اس تو علاوہ اور کوئی قانون نہیں۔ کامیابی بھی اس اندر ہے کہ اللہ دے قرآن نو تسلیم کیتا جائے، نبی علیہ السلام دے فرمان نو تسلیم کیتا جائے۔ ان دی وجہ ہے قرآن بھی حرف آخر ہے، سونے پیغمبر دی حدیث بھی بولو حرف آخر ہے، قرآن بھی غلطی تو پاکے، اور نبی علیہ السلام دا ایک ایک بیان بھی بولو غلطی تو پاکے۔ اور وہ لوگ کامیاب نے کہ جنہاں نے کتاب و سنت نو مضبوطی نال پکڑے ہے اور اپنے لیل و نہار اپنے اعمال اپنا قبلہ درست کیتا ہے تے کتاب و سنت تو ہی رہنمائی حاصل کیتی ہے۔ میں تانوں 12ویں دے اندر ایک روایت سنانا چاہنا۔ نبی علیہ السلام دی ذات پاک موجود ہے۔ ایک دفعہ جناب عمر رضی اللہ تعالی عنہ انہاں دے ہتھاں دے اندر نا تورات دے کچھ اوراق آ گئے، بڑی توجہ نال باتاں سماعت کرے اجے۔ تورات دے اوراق آئے، پڑھن لگ پے، مطالعہ کرن لگ پے۔ نبی علیہ السلام دا چہرہ غصے نال متغیر ہو گیا۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے عمر تسی سونے محبوب علیہ السلام دا چہرہ پر انوار نہیں دیکھ رہے، آپ دے چہرہ پاک دے غصے دے آثار نظر آ رہے نے۔ تو جناب عمر رضی اللہ تعالیٰ نے نا اوتے جو الفاظ بیان کیتے نے
صحابہ تو صحابہ ہی ہویا کرتے نے نا میرے دوستو. میں صحابہ دے ایمان تو جگ وار دیاں حق پھر بھی ادا نہیں جے ہو سکتا. کیسے عظمت والے کہ اگر انہاں کلمہ پڑھے ہے تے کلمہ پڑھن دا مل پا چھڑے ہے، پھر دین تے کمپرومائز نہیں، کتاب و سنت دے مطابق اپنی زندگی گزاری ہے. تے نبی علیہ الصلوۃ والسلام دا چہرہ پاک دیکھیا نا تے جناب عمر رضی اللہ تعالیٰ نے الفاظ بیان فرمائے. فرماندے نے رضیت باللہ ربن و بالاسلام دینا و بمحمد نبیا. میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم محبوب سونیا میرا منہج تے میرا عقیدہ وے رضیت باللہ ربن، میں اس بات تے راضی ہاں اللہ نو اپنا رب منے، اللہ نو اپنا مشکل کشا منے، اللہ نو اپنا حاجت روا منے، اللہ نو اپنا گنج بخش منے، اللہ نو اپنا رنج بخش منے، دستگیر بھی اللہ، غوث بھی اللہ. رضیت باللہ ربن، محبوب سونیا میں اللہ نو اپنا پالن ہار منیا تیرا دی، و بالاسلام دینا، اور اسلام نو اپنا دین منیا تیرا دی، و بمحمد نبیا، اور سونیا تانو اللہ دا سچا نبی تے رسول منیا تیرا دی. حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے توحید کلمات بولے نے سونیا میرا عقیدہ وے اللہ ہی مشکل کشائے. وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. اکیلا رب ہی کائنات کا نظام چلانے والا ہے. چلو میں آسان کر دیواں. دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے. توحید و سنت کانفرنس اندر آن والے پوجا رب دیے، پوچی رب نو جاؤ، پوچھی آمینہ دے لال علیہ السلام دی ذات نو جاؤ، رہنمائی میرے پیغمبر علیہ السلام تو حاصل کر دے جاؤ. دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے. مشکل دی ہر گھڑی وچ مشکل کشا خدائے. دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے. ہو کے خدا دا بندہ منگا میں کیوں کسے تو، ہر ویلے ہر دا کردہ، ہر ویلے ہر دا کردہ، ہر کم میرا خدا. دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے. جدو اسماعیل اپنی رگڑی زمین تے ایڑی، جدو اسماعیل اپنی توجہ طلب جملہ انشاءاللہ تسی بیدار ہو جانا ہے نوجوانوں. جدو اسماعیل اپنی رگڑی زمین تے ایڑی، جدو اسماعیل اپنی رگڑی زمین تے ایڑی، پتھرا تو جاری کردا، پتھرا تو جاری کردا، زم زم میرا خدا. دم دم میرا خدائے، ہر دم میرا خدائے.
جناب عمر رضی اللہ تعالی عنہ نے اللہ دی توحید تے کبریائی دا ترانہ گایا ہے. فرمایا سونیا اللہ نو میں اپنا مشکل کشا منیا ہے, اے اسلام نو اپنا دین منیا ہے, تے تانوں اللہ دا سچا نبی تے رسول منیا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے جڑے الفاظ بیان فرمائے, آقا فرماندے نے اے عمر پیاریا اے تے تورات تے اوراق نے نا اے جو کر میرے والا, بزرگا تیری بزرگی نو سلام ہے, نوجوانا تیری جوانی نو سلام ہے, کتاب و سنت چند گلا کرنا چاہنا وا. آقا فرماندے نے عمر پیاریا اے تے تورات دے اوراق نے اگر صاحب تورات حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام زندہ ہو کے آ جان تے تسی میری شریعت نو چھڑ کے جناب موسیٰ علیہ السلام دے پیچھے لگ جاؤ, لزللتم عن سواء السبیل, تے تسی سیدھے رستے تو بھٹک جاؤ. اور قصور والے پتہ کی چلے ہے کہ شریعت آمینہ دے لال دی ہے, کتاب و سنت تے رہ کے کامیابی مل سکتی ہے. تاتی تے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. ایمان والے ہو اطاعت اللہ دیے تے اطاعت آمینہ دلال دیے, تے اینا دونوں دی اطاعت چھوڑ کے کتے اپنے اعمال ضائع نہ کر لے آجے. کامیابی کے سمندر ہے اطاعت اللہ دیے تے اطاعت اللہ دے رسول دیے. چلو میں قرآن دا ایک اور مقام پڑھا, رب العالمین اس مقام دے اندر بھی اعلان فرما رہے ہیں فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت حرجا مما قضیت ویسلموا تسلیما. اللہ مالک العلام اپنے قرآن اندر بلا رہنے آجو دنیا کائنات دے لوگو, آجو قرآن والتے آجو پیغمبر سلام دی اتباع وال. اللہ دے قرآن دا ایک اور مقام ہے, فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. لوگو اگر اللہ اور اندے رسول دی اتباع چھوڑ کے اپنے نفس دے پجاری بن جاؤ گے, اپنے خواہشات دے پجاری بن جاؤ گے, گرد و نواں جاؤ گے, دائیں بائیں جاؤ گے, اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں جہنم دا ایندھن بن جاؤ گے. اے قرآن تو رہنمائی حاصل کرو, سنت تو رہنمائی حاصل کرو. بھائی حبیب الرحمان صاحب نے موضوع تے ٹائٹل بڑا پیارا ہے کتاب و سنت, اور لوگوں آجو کتاب و سنت وال, آجو میرے پیغمبر علیہ السلام دے فرامین وال, آجو آمینہ دے لال علیہ السلام دے سینہ پاک دے اللہ نے جو قرآن نازل فرمایا ہے, آجو اس قرآن وال تے آجو پیغمبر دے فرمان وال. اللہ اکبر کبیرہ. آمن القرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا, پھر لگ جنبی دے آکے اللہ دے گا جنت آبے.
پھر لگ جا نبی دے آکھے اللہ دے گا جنت آپے نہ کر تو ظلم دے پاپے ایتھے بیٹھ صدا نہیں رہنا آمن قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا جے تو جنت وچ کر لینا چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں ہو رامی دین سلامی پال سنت والا کہنا آمن قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا آ چل کم کے بیت اللہ اور کرے معاف گناہ تیرے اللہ اللہ سب نو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے تہاڈی جڑی آمین تسی پٹی ہاسپٹل نہیں لنگنا سب واسطے میں دعا کرا اللہ مکے بھی لے جائے مدینے بھی لے جائے اللہ بار بار حاضری نصیب فرما آ چل کم کے بیت اللہ اور کرے معاف گناہ تیرے اللہ ہوندی رحمت دا پھڑ پلا ہوندی رحمت دا پھڑ پلا جے در اس دے تو رہنا آمن قرآن دا کہنا جے تو جنت وچ کر لینا پھر لگ جنبی دے آکے اللہ دے گا جنت آبے ہاں جی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دی اتباع اندر کامیابی میں بخاری اندر ایک اور روایت دیاں او بھائیو جو نبی علیہ السلام دی اتباع تو ہٹ گیا ہے ان دے اعمال ہی قبول نہیں تسی صحیح البخاری دی شرح فتح الباری پڑھ کے دیکھو حضرت حافظ ابن حجر اسقلانی لکھ دے نے اعمال دی قبولیت دے واسطے دو چیزاں دا ہونا ضروری ہے پہلے نمبر تے اخلاص جو عمل کر رہے ہو اللہ دی رضا واسطے للہیت ہونی چاہیے تقوی ہونا چاہیے تے دوجا جو نیک عمل کر لے ہو سونے پیغمبر دی سنت دے مطابق ہونا چاہیے ورنہ اللہ قبول ہی نہیں کر دے اتباع دے اندر آجو میں صحیح البخاری دی روایت پڑھا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک ہے آپ علیہ السلام عمرے دے واسطے مدینے و مکے دے وال جا رہے نے سفر کر رہے نے نبی علیہ السلام دے نال 1400 صحابہ بھی نال نے چل دیاں حدیبیہ دے مقام تے پہنچے دل لگایا جے نوجوانوں میرے ول تکے آجے حدیبیہ دے مقام تے پہنچے نے تے نبی علیہ السلام نو اینا مشرکین مکہ نے روک دیتا ہے اسی سونے پیغمبر نو مکے اندر داخل نہیں ہون دینا اسی عمرے دی اجازت نہیں دے آنگے میرے پیغمبر علیہ السلام ہے حدیبیہ دے مقام تے چلے گئے میں اشارتاً اپنے موضوع تے گل کرنا چاہنا ماں بالآخر میرے دوستو بزرگو انہا مشرکین دی طرفوں بھی وفد آیا مذاکرات ہو جانے بے کے گلاں باتاں ہو جانے مذاکرات دے اندر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے سین کیتے نے اپنا نام لکھے ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے اپنا نام پاک لکھے آئے تے اے جڑے مشرک نے نا جدو انہاں نے سونے پیغمبر دا نام پڑھے آئے نا تے مشرک کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اے محمد الرسول اللہ مٹا کے محمد بن عبداللہ لکھو اور ساڈا تہاڈا جھگڑا ہی اس بات تے آ اسی تانوں اللہ دا رسول ہی نہیں من دے اسی تانوں اللہ دا نبی نہیں من دے
نظر امام کائنات علیہ السلام دیاں علی شیر خدا تے پڑ جاندیاں نے آقا علیہ السلام فرماندے نے اے علی پیاریا محمد الرسول اللہ مٹا کے محمد بن عبداللہ لکھ دے اٹھاؤ بخاری شریف حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے محبوب سونیا میرے اندر سکت ہی نہیں میرے اندر طاقت ہی نہیں کہ میں علی تہاڈا نام مٹاواں میرے اندر جرت کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام نے آپ اپنا نام محمد الرسول اللہ مٹا کے محمد بن عبداللہ لکھیا تے نال میرے آقا فرماندے نے میرے صحابہ پریشان ہون دی لوڑ نہیں میں محمد الرسول اللہ ویاں میں محمد بن عبداللہ ویاں میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے محمد بن عبداللہ بیاں اللہ اکبر کبیرہ تے اگلا جملہ جڑا ہے نا چنجوڑ دین والا کاش کے اتر جائے میرے تیرے دل میں یہ بات اور میرے دوستو مشرکین نے کیا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تانوں اسی اللہ دا رسول مان لیا محمد الرسول اللہ تسلیم کر لیا لتبانا کا پھر سانو تہاڈی اتباع کرنی پے گی اور جنوں اللہ دا رسول مان لئیے جنوں اللہ دا نبی مان لئیے پھر اوتھے اپنیاں منمانیاں نہیں چلدیاں پھر اوتھے اپنے ذہن نہیں چلدے پھر اوتھے چونکے چنا کے نہیں چلدے پھر اوتھے اماماں دی نہیں چلدی پیراں فقیراں دی نہیں چلدی جدوں آمینہ دے لال علیہ السلام نو اللہ دا نبی تے رسول تسلیم کر لیا جائے کائنات جاندی ہے چلی جائے امام کائنات محمد دی ذات ہرگز نہ جائے نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ علماء اہل حدیث عبد الرؤف ربانی صاحب مولانا سمیع اللہ ساجد صاحب اور سارے بولے مولانا سمیع اللہ ساجد صاحب اچھا ایتھے جملہ ہے وے کہ میں بڑا کئی دفعہ پریشان ہونا کہ مشرکین حضرت مشرکین مکہ نو یہ پتا ہے کہ اگر اسی نبی نو اللہ دا رسول مان لیا تے لتبانا کا پھر نبی دی پیروی کرنی پے گی اور جاؤ ظالموں مشرکاں نو پتا ہے جندہ کلمہ پڑھ لئیے ان دا کہنا مننا چاہیے اج دے نبی دے غلاماں نو سمجھ کیوں نہیں لگ رہی اپنیاں منمانیاں کیوں نے کالیاں تو چٹے آگے نماز ہی سدھی کوئی نہیں ہے جے تک کالیاں تو چٹے آگے غمی خوشی دا پتہ نہیں اٹھن بیٹھن دا پتہ نہیں اور جنہوں ہجے تک نبی علیہ السلام دی شریعت ابتدائی دینی معاملات دا پتہ نہ چلیا اور تیرا دنیا اندران دا مقصد کیا ہے اور مشرکین مکہ نے کیا ہے اگر اسی تانوں اللہ دا رسول مان لیا پھر تہاڈی تابعداری کرنی پے گی مینوں ایتھے شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیوپوری رحمہ اللہ یاد آئے مولانا سمیع اللہ ساجد شیوپوری حفظہ اللہ بیٹھے نے انہاں دے شہر دے مرد مجاہد اللہ قبر نو روشن فرما دے اپنے پیارے انداز نال کیا کردے سن اور جدو سنت رسول دی مننی نہیں اہل سنت صدان دے کی مانے بھائی رحمت اللہ شاکر صاحب لائیو چل رہے ہیں تہاڈا ریکارڈ ہو رہے ہیں اور جدو سنت رسول دی مننی نہیں اہل سنت صدان دے کی مانے اور جدو قول صحابی رد کرنا والجماعت اخوان دے کی مانے تے جدو پڑھ لے لا الہ الا اللہ جدو پڑھ لے لا الہ الا اللہ پوجا غیر دی کرن دا حق نہ رہا پھر اینا قبراں مزاراں تے پھر اینا قبراں مزاراں تے امت ٹکن ٹکان دے کی مانے
جے کلمہ پڑھے آئی کلمے دا پہلا جز کی ہے لا الہ الا اللہ، رب تو علاوہ بولو کوئی الہ، رب تو علاوہ کوئی الہ نہیں، محمد الرسول اللہ۔ کلمے دا دوسرا جو دے وے کہ نبی علیہ السلام نو اللہ دا سچا رسول من لے ہے، تو کلمے دا معنی مفہوم عام سادہ لفظ اندر کی ہویا ہے، اور لوگوں مرنا گوارا کر لیا جے، کٹنا گوارا کر لیا جے، لیکن اللہ دی توحید دے اندر آنچ آنا گوارا نہیں کرنی، مرنا گوارا کر لیا جے لیکن اپنی جبی غیر اللہ کے نہیں جھکانی، اور مرنا گوارا کر لیا جے سونے پیغمبر دی حدیث دے مقابلے دے اندر کسے امتی دا قول مقدم نہ کرے آجے، کسے پیر تے فقیر دی بات مقدم نہ کرے آجے۔ اللہ اکبر کبیرہ، پوچھنا رب نوے، پوچھنا امام کائنات نوے، فرمائش آ گئی تے چلو اس اسٹیشن تے میں پہنچی گیا ہاں، تہاڈی فرمائش بھی سنا دیاں۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ ساری کائنات نو بنانے والا کون ہے؟ مل کے باہر والے بھی مل کے ساری کائنات نو بنانے والا کون ہے؟ اوے ادھی رات دا ویلا جے سونے اللہ دی توحید دی گواہی پاؤ، رب دی رحمت دا کیمرہ ہے، رب تواڈے میرے نام بھی جاندا ہے، خاندان بھی جاندا ہے، جدوں اللہ دی توحید دی گواہی پاؤ گے عرش تے خالق و مالک راضی ہو جائے گا۔ ساری کائنات دا نظام چلان والا کون؟ ساری کائنات نو رزق دین والا کون ہے؟ اولاداں دین والا کون ہے؟ نفع نقصان دا مالک کون ہے؟ غمیاں تے خوشیاں عطا کرنے والا کون ہے؟ اور دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ مچھلی لے گئی وچ سمندر، یوسف مچھلی پیٹ دے اندر، مچھلی لے گئی وچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر، یاد کیتا اللہ نو اس نے یونس ست اندھیرے اندر، یاد کیتا اللہ نو اس نے یونس ست اندھیرے اندر، اور کیویں یار دی جان بچائی اللہ نے، کیویں یار دی جان بچائی، شہادت دی انگلی کھڑی کر کے کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ کل نمرود دے دل وچ آئی بہت زیادہ اگ بلوائی، ابراہیم نو ڈولی بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی، ابراہیم نو ڈولی بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی، اور کیویں اگ گلزار بنائی اللہ نے، کیویں اگ گلزار بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ کتاب و سنت، اس کتاب و سنت عمل کرو تے کامیابیاں۔ چلو میں بخاری دے اندر ایک اور حدیث سنا دیاں، حدیبیہ دا موقع ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مذاکرات ہو جاندے نے، مذاکرات دا لبے لباب کیے، اے مشرک کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اگر کوئی ساڈا ساتھی تواڈے قبضے اندر آ گیا تانوں چھڑنا پوے گا۔ اللہ اکبر
کبیرہ تے تہاڈا ساتھی اگر ساڈے ہتھی آ گیا اسی نہیں چھڈاں گے. یعنی مذاکرات میرے پیغمبر نے لچک لے کے تے مذاکرات ہوئے نے. اللہ اکبر کبیرہ. تے جناب عمر رضی اللہ تعالی عنہ ساریاں گلاں باتاں پہ سن دے نے. صحابہ تے صحابہ نے دین دے معاملے اندر صحابہ غیرت رکھن والے. اللہ اکبر کبیرہ. شاگرد جو آمینہ دے لال دے نے میرے پیغمبر علیہ السلام کو ڈائریکٹ دین لین والے, میرے پیغمبر کو ڈائریکٹ قرآن دے حدیث سماعت کرنے والے. حضرت عمر آ گئے امام کائنات علیہ السلام کو آ کے آندے نے محبوب سونیا مینوں دسیا جائے تسی اللہ دے سچے نبی ہو کہ نہیں؟ آقا فرماندے نے ہاں میں اللہ دا سچا نبی. سونیا جڑی شریعت نازل ہوئی ہے یہ شریعت حق ہے؟ ہاں عمر حق ہے. سونیا اسی حق دے ہاں؟ جی عمر اسی حق دے ہاں. سونیا اگر اسی شہید ہو جائیے تے سیدھے جنت اندر؟ جی جی عمر جنت دے اندر. تے آقا اینی لچک لین دی لوڑ کادی سی؟ کوئی گل سمجھ آ رہی کہ نہیں؟ اور ہاتھ چکو ماشاءاللہ جڑے پہنچے ہو. یہ مضمون پہنچیاں نو سنان والا ہی نہیں, اسی تے ایکٹیو ہو کے بیٹھے ہاں. نبی علیہ السلام نو جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب سونیا اینی لچک لین دی لوڑ کی ہے جے اسی حق دے ہاں. دین ساڈا سچا, نبی ساڈا سچا, اسی حق دے صراط مستقیم تے. تے امام کائنات علیہ السلام نے اوتے جملہ بیان کیتا اور قصور والیا اور جملہ تاج کے میرے تواڈے ذہن اندر آ جائے. آقا فرماندے نے اے عمر پیاریا انی رسول اللہ, میں اللہ دا سچا رسول ہاں. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جناب صدیق اکبر کل آ گئے اے ہی گلاں کر دینے اے ابو بکر آمینہ دے لال سچے نے؟ جی جی میرے پیغمبر سچے نے. دین بھی سچا, دین بھی سچا تے اسی بھی صراط مستقیم تے. اے ابو بکر مینوں سمجھ نہیں آئی امام کائنات علیہ السلام اینی لچک لے کے کیوں مذاکرات کیتے نے؟ حضرت ابو بکر فرماندے نے انہو لرسول اللہ. اے عمر پیاریا امام کائنات علیہ السلام اللہ دے سچے رسول نے. مانا کیے مفہوم کیے اور میرے پیغمبر علیہ السلام اللہ دی اجازت تو بغیر بول دے نہیں, اللہ دی اجازت تو بغیر کلام نہیں کر دے. آمینہ دے لال علیہ السلام نہیں بول دے جب تک اللہ دی طرفوں آرڈر دے حکم نہ آ جائے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا یعنی یہ جو مذاکرات ہوئے نے اللہ دی اجازت دے نال ہی ہوئے نے. معلوم کیا ہویا جتھے کتاب و سنت آ جائے, جتھے قرآن تے حدیث آ جائے اوتھے عقلاں نہیں دوڑانیاں, ایتھے چوکے چنا کے نہیں کہنے تے کرنا کیے. قل اطیعوا اللہ و اطیعوا الرسول, اطاعت اللہ دی تے اطاعت اللہ دے رسول دی ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی اتباع کرنی ہے. آخری گل تے میرا سلام ہے. حدیث پاک اندر صحیح مسلم دے اندر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ایک دفعہ نبی علیہ السلام دے کولو گزرے تے اتیبن شلوار ٹکنے تو نیچے آقا فرما نے یا عبداللہ یا عبداللہ ارفع ادارک, اے عبداللہ اپنی تیبن شلوار ٹخنے تو اوپر کر لے. حضرت عبداللہ نے اوپر کی دی. آقا فرماندے نے اور اوپر کر لے حتیٰ کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے میں نصف پنڈلی تک اپنی تیبن شلوار کر لئی. اور اگلی گل اتباع اس بات کا نام ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اور لوگو جب تک میں زندہ رہا ہاں نبی علیہ السلام نے جدوں دا مینوں کہا ہے اے تیبن شلوار ٹکنے تو اوپر کر لو, جب تک میں زندہ رہا ہاں میری شلوار کبھی بھی ٹکنے تو نیچے نہیں گئی. اے جے اتباع اے میرے پیغمبر دا کہنا مننا. قرآن سچ کہہ رہے ہیں. اللہ فرماندے نے قل اطیعوا اللہ و اطیعوا الرسول, لوگو اطاعت اللہ دی تے اطاعت اللہ دے رسول دی. سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا, سنت
سنت دا زمر تینو روزے جزا ملے گا آقا دی پیروی کر مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا زمر تینو روزے جزا ملے گا سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصاد وچ ملن گے 17 بنان والے مدنی براق والا مدنی براق والا تینوں اگے کڑا ملے گا سنت دا زمر تینوں روزے جزا ملے گا آخر دعوانا الحمدللہ بھائی جان ہاتھ لگ جانا چاہتا